ربیع الاول شریف دی عظمت واسطے سرے تے نے ٹوپی نہیں پائی، سیرت کانفرنس وچ خطاب کردے تے سکھاں دی تعظیم واسطے سفید کپڑا نے سرے تے بنیا۔ دسو تسی کی کرنا چاہندے ہو، مینوں وہ گل دسو تسی مسلمان۔ اسی تے کھڑیا میدان وچ، اج موت آ جائے کل موت آ جائے، لیکن حضور دے سامنے پیشی ہونی نے، اور پیشی بڑی ڈاڈی ہونی نے۔ آخری سوال یہی ہونا ہے، ما کنت تقول فی ھذا الرجل، یہ نہیں پوچھا جانا تیرے پتر کتنے سن تے تو ویاہ کر کے آیا کہ نہیں، تے تیرے پلاٹ کتنے سن۔ سوال یہ ہونا ہے کہ ما کنت تقول فی ھذا الرجل، دس اے جڑے سامنے ہستی جلوہ کر رہے انہاں دے بارے تو کی کہندا رہندا سی۔ یہ سوال نہیں ہے کون اے جڑی زندگی گزار کے آیا نا 60 سال 65 سال، انہاں دے بارے کی کہندا رہندا سی، اے جو سوال ہے۔ کی کہو گے کہ اسی انہاں دے دین تے تنقید کردے ہوندے سی، اسی ممتاز قادری نو قاتل کہندے ہوندے سی، اسی قرآن دے خلاف گفتگو کردے ہوندے سی، اسی کہندے سی نہیں یار ہن دین تے کون چل سکدا۔ اے تسی گلاں کردے ہو بیٹھ کے 72 سال انگریزاں دا تسی قانون چلایا تے محمد عربی دا دین تے کیوں نہیں چل سکدا؟ یہ تساں ہی چلانا ہے، کلمہ تساں پڑھیا تے قرآن۔ ہن دسو کسی دنیا دے ملک وچ قرآن دا قانون نافذ کوئی نہیں، تے پھر ناروے دے سور قرآن کیوں جلاندے؟ انہیں قرآن دی جرت کیویں ہوئی وہ قرآن جلاوے ساڈے جناب؟ یہ ذمہ دار کون ہے؟ تسی ہو۔ ہاں تساں اپنے پتراں نو کدی قرآن پڑھایا ہی کوئی نہیں، نہ سویرے تسی بہ کے مسیتاں جاندے ہو، نہ بہ کے قرآن پڑھدے ہو، تہاڈے گھراں دے قرآن بھی تسی چھپا کے اندر رکھے ہوئے ہیں، تے ایڈے وڈی وڈی ٹی ویاں دیاں سکریناں 2 ستوناں جتنیاں تسی گھر وچ لائیاں کی اپنی نسلاں نو تسی دینا چاہندے ہو؟ تسی مینوں اس گل دا جواب دیو، آن والیاں نسلاں نو تسی کی دینا چاہندے ہو؟ قرآن تسی گھراں چھپائے ہوئے ہیں، تسی کدی اپنے پتراں نو دسے ہی نہیں یار اوئے اس دین دی خاطر حضور اپنی بیمار صاحبزادی نو چھڈ کے حضرت رقیہ نو بدر چلے گئے سن۔ اے گل دسو ذرا، حضور دی صاحبزادی بیمار سن، حضور نو پتہ سی میں اپنی صاحبزادی دا جنازہ بھی نہیں پڑھ سکنا تے قبر وچ بھی نہیں اتار سکنا، لیکن حضور اپنی بیمار بیٹی نو چھڈ کے بدر وچ تشریف لے گئے سن۔ تے حضرت زید بن حارثہ کہندے ہیں جدوں میں بدر دی خوشخبری لے کے آیا نا حضور دی اونٹنی تے میں دوروں ویکھیا کہ جنت البقیع بندے کھڑے ہیں، تے کہندے میرا دل بیٹھ گیا، ہووے نہ ہووے حضور دی صاحبزادی نو دفن کیتا جا رہا۔ تسی تے میں دین نال کی کر رہے ہیں، اے دا ذرا سوال دا جواب تسی دینا ہے شیرو۔ میں تہاڈے نال یہ گلاں کرنیاں، تسی مسلمان ہو میں بھی مسلمان ہاں، میں ڈاڈیاں گلاں تہاڈے نال کرنیاں بالکل سیدھے تیر ہو جاؤ۔ نمازاں پڑھو، قرآن پڑھو، اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، گھراں وچ قرآن نو رواج دیو، نمازاں پڑھو، اور کافراں دیاں تہذیباں کولوں بچو، مسجداں آباد کرو، گھراں وچ سامنے قرآن رکھو، جیڑا رشتہ دار آوے تو اوتے حضور دی سیرت دیاں کتاباں ہونیاں چاہیدیاں، حدیث دی کتاب ہونی چاہیدی، قرآن ہونا چاہیدا، تفسیر ہونی چاہیدی، حضور دے حلیے دی حدیثاں ہون کہ لکھیا ہوئے رسول اللہ دا چہرہ انور ایسے تھا۔ پتہ کیسے تھا؟ پتہ کیسے تھا؟ عبداللہ بن رواحہ حضور دے درباری شاعرن، عبداللہ بن رواحہ حضور دے درباری شاعر سن، حضور اٹھ کے فرمان سن چل بھائی عبداللہ میرے دشمناں نو جواب دو، چلو میری شان بیان کرو۔ ہاں حضور خود مسجد نبی شریف وچ انہاں نوں کہندے چلو میری شاناں بیان کرو۔ اے حضور دے درباری شاعرن تے نالے وڈے سپاہی تے جرنیل ہیں، جنگ موتہ وچ شہید بھی ہو گئے۔ ہاں جی حضور نے فرمایا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گیا، ہن خالد نے جھنڈا چک لیا، زید بن حارثہ بھی شہید ہو گیا، جعفر طیار بھی شہید ہو گیا، فلاں حضور نے سارے منظر دسے۔ عبداللہ بن رواحہ تے شہید ہو گئے، او اے جے نعت خان نہیں سن جڑے 5 قسم دیاں پگڑیاں بن کے تے لوگوں کو پیسے لے کے نعتاں پڑھدے سن، جو مسجد نبی شریف وچ نعتاں پڑھدے تے جنگ موتہ وچ تلواراں بھی ٹوٹدیاں سن انہاں دے ہاتھ۔ ہاں او درباری شاعرن ظاہر حضور نو ویکھ کے نعتاں پڑھدے سن۔ انہاں دا ایک شعر پڑھ کے میری گفتگو ختم۔ فرمایا لو لم یکن فی آیات مبینہ کانت بدیہۃ تغنی عن الخبر۔ فرماؤ میرے محبوب دے غلاموں تساں تا حضور دا چہرہ انور نہیں ویکھیا، اسی ویکھیا۔ میں کہا جی پھر کی ویکھیا؟ فرمایا اگر رسول اللہ اپنی صداقت کے لیے کوئی معجزہ لے کر نہ آتے تو حضور کی صداقت کے لیے حضور کا چہرہ انور ہی کافی تھا۔ بس اتنی بات۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔